کریے جیڑا بندہ روزہ نہیں رکھدا جیڑا بندہ روزے دا مذاق کردا ہے نا روزے داراں دے سامنے جناب والا کھائی پیوی ہوتا ہے نا وہ بندے دا انجام کتنا بیان ہوئے گا وہ بندے دا انجام کتنا برا ہوئے گا جمعۃ المبارک دا دن گئے اللہ دے پاک پیغمبر انج کر کے اپنے گھروں تشریف لے کر کے آئے نے اللہ دے محبوب پیغمبر 2 رکعت نماز پڑھیے 2 رکعت نماز پڑھن تو بعد اللہ دے محبوب پیغمبر نے ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھے آئے نا تے اللہ دے پاک پیغمبر نے فرمایا آمین دوسری سیڑھی تے قدم رکھے اللہ دے پاک پیغمبر نے فرمایا آمین تیسری سیڑھی تے قدم رکھے اللہ دے پاک پیغمبر نے فرمایا آمین تے صحابہ عرض کرتے نے سونے اس طریقہ بدل گیا ہے انداز بدل گیا ہے یا آسمانہ تو اللہ نے حکم دیتا ہے کہ جدو ممبر تے چڑھنا ہے نا جدو ممبر تے جلوہ فرود ہونا ہے نا پہلی سیڑھی تے آمین کہنا دوسری سیڑھی تے آمین کہنا تیسری سیڑھی تے آمین کہنا اللہ دے پاک پیغمبر فرما دینے میرے پیارے صحابہ نہ شریعت بدلی ہے نہ طریقہ بدلے آئے نہ اللہ دا حکم آیا ہے نہ فرمایا سونیا پھر ایک گل کیے معاملہ کیے میرے پیغمبر فرما دینے فرمایا میرے صحابہ کرام سننا ذرا سننا اللہ اپنے دلہ کے اندر روزے دا شوق پیدا کر لو اپنے دلوں کے اندر رمضان المبارک دے مہینے دا استقبال کرن دا شوق پیدا کر لو دعا کریا کر اللہم بلغنا رمضان اللہم رحمتنا رمضان اللہ رمضان دیاں برکتاں بھی نصیب فرما اللہ رمضان دیاں رحمتاں بھی نصیب فرما تے اللہ نال وعدہ کریا کرنا اللہ سونیا رمضان آتا پہ آئے مولا کریم جی سارے روزے رکھ کے قرآن دیا تلاوت کر کے قیام اللیل کر کے اللہ سونیا میں اپنے گناہ بخشوانا جانا اللہ تیرے کولو اللہ تیری جنت لینا جانا شوق پیدا کریا کر ویر سونیا زندگی تے گزر جانی ہے اگر کوئی بندہ روزہ رکھ دے ادا بھی دن گزر جاندہ ہے جڑا روزہ نہیں رکھ دا ادا بھی دن گزر جاندہ ہے جڑا روزے رکھ دے مہینہ ہوتا بھی گزر جاندہ ہے تے جیڑا روزے نہیں رکھ دا مہینہ ہوتا بھی گزر جاندہ ہے مگر جیڑا بندہ روزے رکھ دینا روزے اندر قیام اللیل کر دینا روزے اندر قرآن دی تلاوت کر دینا روزے اندر ذکر تی اذکار کر دینا روزے اندر رب رب کر کے رب نو منوں دینا روزے اندر اللہم بلغنا رمضان کتے استغفار دیاں دعاواں پڑھ دینا کتے رات نو اٹھ کے مسلح تے کھڑا ہو کیاں دینا اللہم اہدنا اللہم اہدنی فی من غدید کتے آندے اللہم ربنا دینا کتے آندے ربنا غفر لی ولی والدیا طرح طرح دیاں دعاواں کر دینا او بندے دا رمضان گزرنا وہ بندے دا روزہ رکھنا وہ بندے دے ایام گزرنے اللہ نو بڑے پسند ہوندے نے وہ بندے نو اللہ عید الفطر جدو پڑھ دینا آسمانہ تو آوازاں ہوندیاں نے او میرا بندہ رمضان دا ادب کرن والے رمضان دا استقبال کرن والے روزے رکھن والے قیام اللیل کرن والے معافیاں منگن والے دعاواں منگن والے عید الفطر دے 2 رکعتاں تو پڑھ لیاں نے خطبہ تو سن لیا دعا تو منگ لئیے جا تینو گناہاں تو انج پاک تے صاف کر دیتا ہے نا جنج آجی ماں دے بدن چو نکل کے آئے ہیں نا اللہ اللہ آؤ مسلمانوں اپنے آپ نو بدلو نا اللہ نال بانے لایا کرنا میں نو فلاں بیماری ہے میں نو فلاں مرض نا میں نو جناب والا بھوک بڑی زیادہ لگ دیئے
پیاس بڑی زیادہ لگ دیئے نا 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 انج دیاں گلاں نہ کریا کر اے مکینہ تے مہمان ہوندے نا اے مکینے دی تے چاند دن گندے نے نا اللہ اللہ آنا اے مکینے دا اچھے طریقے نال استقبال کر اے مکینے دا اچھے طریقے نال رب دے کولوں عبادت کر کے انعام حاصل کرنا اللہ اکبر میرے پیغمبر نے پہلی سیڑھی تے قدم رکھیا آمین دی وجہ دسی میرے پیغمبر فرما دینے صحابہ میں گھروں نکل کے مسجد اندر آیا منبر دی سیڑھی تے قدم رکھیا حضرت جبرائیل آگے آکے بد دعا کی تھی سنیا جے ذرا سنیا جے بد دعا کی تھی اللہ سنیا جدی زندگی اندر ماں باپ بڑا پہ اندر آئے نے تے ماں باپ دی خدمت کر کے رب کو جنت نہیں لے سکیا اللہ ایسے بندے نو تباہ و برباد کر دے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر فرما دینے صحابہ آن دعا کرنے والا جبرائیل آمین کہنے والا مصطفیٰ تے اللہ دے حکم نال دعاواں ہندیاں پیانے اللہ دے حکم نال آمین کیا جاندہ ہے نا جدی زندگی اندر بوڑا ماں باپ آ گیا ہے اوہ حیاء کریا کر سفید بالاں دی حیاء کریا کر قدر کریا کر تیرے گھر دے اندر اگر تیرا بڑھا ماں باپ انہا سفید بالاں دی گیا رب کر دینا اس سفید داڑی دی گیا میرا رب کر دینا وہ ایک ایسا بد نصیب نوجوان ہے جڑا اپنے ماں باپ دی گیا نہیں کردہ فرمایا بندہ تباہ و برباد ہو جائے جڑا بندہ ماں باپ دی گل نہیں مندہ جڑا بندہ ماں باپ دا ادب نہیں کردہ ایتھے میں ایک گل کرنا چاہنا رمضان دا تے ماں باپ دا بھی بڑا گہرا تعلق ہے جن میں دسی آئے نا رمضان دا تے قرآن دا بڑا گہرا تعلق ہے انج رمضان دا تے ماں باپ دا بھی بڑا گہرا تعلق ہے اگر تو روزے رکھ دا پیائیں سہریاں افطاریاں کرمون دا پیائیں نا لوکاں واسطے دسترخوان راشن پیک بناؤں دا پیائیں اگر تیرے گھر دے اندر تیرا بڑھا ماں باپ تیری وجہ تو پریشان ہے سمجھ لے تیریاں سہریاں افطاریاں دا فائدہ کوئی نہیں ہونا تیرے دسترخوان لوان دا فائدہ کوئی نہیں ہونا تیرا لوگاں نو راشن دین دا فائدہ کوئی نہیں ہونا کدوں ہوئے گا جدو رمضان تے ماں باپ دا تعلق اسی سمجھاں گے رمضان دا بھی ادب کرنا ہے ماں باپ دا بھی ادب کرنا ہے اگلی گل سننا درا اللہ دے پاک پیغمبر فرماتے نے دوسری سیڑھی تے قدم رکھیا جبرائیل نے بد دعا کی تھی سونیا جدے سامنے تواڈا نام لے آگیا ہے نا وہ بندے نے تواڈے تے درود نہیں پڑھیا پڑھنا اللہم صلی علی محمد وعلا آل محمد سونیا جن نے تواڈا نام سن کے تواڈے تے درود نہیں پڑھیا اللہ اس بندے نو تباہ کو برباد کر دے او بندے نو گلاک کر دے تے پڑھیا کر صبح بھی میرے نبی دی ذات تے درود پڑھیا کر شام بھی میرے نبی دی ذات تے درود پڑھیا کر اللہ اکبر اللہ تیسری گل کرن تے اس تو بعد میرا سلام ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے فرمایا کائنات دے لوگو اگر کوئی میرا ویر بے روزے دار آئے اگر کوئی میرا ویر روزہ خور آئے خدا دا میں واسطہ دے کے پیغام دینا چاہنا اوہ روزہ تو رکھ لے اللہ تیریاں بیماریاں دور کر دے گا روزہ تو رکھ لے اللہ تیرے غم دور کر دے گا روزہ تو رکھ لے اللہ تنگ دستیاں مکا دے گا روزہ تو رکھ لے اللہ دنیا آسان کر دے گا روزہ تو رکھ لے اللہ جہنم دی عذاب تو بچا کے جنت عطا کر دے گا تیسری سیڑھی تے قدم رکھیا میرے پیغمبر نے آمین دی وجہ دسی
فرمایا کائنات دے لوگو میرے کول فرشتہ حضرت جبرائیل آئے نے بد دعا کی تھی اللہ سنیا جیڑا بندہ روزہ نہیں رکھ دا بغیر عذر تو روزہ چھڑی بیٹھا ہے نا جدی زندگی اندر رمضان آیا ہے نا رمضان دی قدر کر کے قیام اللیل کر کے روزہ رکھ کے لیلۃ القدر دی رات نو جاگ کے جیڑا بندہ اپنے گناہ نہیں معاف کروا سکیا جیڑا بندہ رب کولو جہنم تو بچ کے جنت نہیں لے سکیا وہ بندہ ہلاک ہو جائے وہ بندہ تباہ و برباد ہو جائے یارو میں ایک پیغام دینا چاہنا حکم حضرت جبرائیل ہوئے بد دعاواں کرندہ اللہ نے دیتے آمین میرے پیغمبر فرماؤں دے پینے گل پکیے گل جناب والا ٹک لا دیئے موقع دیئے جیڑا بندہ ماں باپ دا نا فرمانے میرے نبی دی ذات تے درود نہیں پڑھدا جدی زندگی اندر رمضان آئے قدر نہیں کردہ پیا او بندہ اس جگ اندر بھی برباد ہو گیا ہے اس جگ اندر بھی برباد ہو گیا ہے